محمد وعلى محمد صلى الله محمد وعلى محمد وعجل فرجا قيم آل محمد جود خالق اللہ ذکر پاک قبول فرما تمام عزت دی وقار صدا تمونی سنی سیا ماں بنا دنیا شہزادی دا ذکر پاک جو کیا قبول تمام بانیان دی محنت کا ویس لگر نظر نیاز پانی در جو انتظام تمام کی کر لیا غریب اہل بیت میری سہن دربار عالی اس قبول فرما بھائی وحید عباس خان صاحب دے والدین دے درجات بلند فرما انہاں دی نامی مرحوماں دے درجات بلند فرما اس ذکر دا ثواب اپنی شان دے مطابق انہاں دے نام اعمال وچ درج فرما حاضرین دے گناہ معاف فرما حاضرین دے مرحومین دے گناہ معاف فرما رضا بادشاہ دے پاک خزانے وچ مالک اللہ حسین مظلوم دے رون والے زداراں نوں اتنا رزق عطا فرما فرض قرض لہا کے شام علی او بازار ونج ویکھے جتھے علی دیاں دھیاں بہ بہ کے ٹردیاں رہیاں تھوڑی ہے نہیں ہر مجلس دعا منگنا جڑے زبان پوچھو مالک اللہ حسین دے رون والے زدار نوں اتنا رزق عطا فرما بھائی جان کربلا اے او جاون ویکھیں جتھے وین 70 قدم تے بے دیوی تے دیا حسین جتھے وین آدی اے زمین اچھی ہو اے حسین دا سجدہ ویندی آ کربلا دا غریب فرماوے آ زمین جھکی ہو مینوں عالی اکستا نہ ویکھے جدہ ڈھیر والی زمین اچھی تے جھکی ہوئی ہے وہاں دوسرے زمین اچھو آواز آئی ہے تم علی دا پترے او علی بھی ہے تم بو تراب دا پترے او بو تراب دی دھی ہے میں زمین کہہ دی منا کربلا دا غریب فرمائیں دا اس سے دی مان جائیں شام ہو جائیں مالک اللہ رونی اکھیوں کسے سارا دا چودہ دا سارا سائیں دا فرمانے روندی اکھی نال مغموم دل نال جدا دعا منسو اللہ قبول کر لے سی اللہ اینا روندی اکھی نو اسے سال 14 دی جواری میں سی سکنیاں جھولیاں نو حیاتیاں لے ماتمی نمازی بیٹے نصیب فرما جنہاں نو دتے نہیں لاہور علی آقا زادی دی اس رلی او جوڑی دا واسطہ جڑے عید علی رات قاتل دی منتا کر کے آتا ہے ظالماں ایتھا نمازی تو سن ماما حسین 14 ہے مالک انہاں ماتمیاں نمازیاں دے بچیاں دی زندگی دراز فرما سارے رل کے آمین آکھیا ہے مالک اللہ اس بیوی دے روپے داج دا واسطہ جڑی یاری علی رات رو کے آدی ہے سجاد شمر میرا داج لٹ گیا اللہ جی میں کراں دھیاں تشریف فرمائے عزت والے گھراں نے نصیب فرمائے یہ جتنی دعاواں دامن وچ رکھ دین بھائی سونڈ والے دو چار تے آخر تائیں لائی والے سارے جتنے تشریف فرمائے تو علیم بذات صدور دل دے راز بہتر جان ہے مالک سب دیاں دعائیں مستجاب ساڈے پردے والے محمد بکر دے حسین یعنی وارث خون حسین دے خروج تاجیز دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات مرحومین دے سال سوال دی مجلس سے اسا اس کو بڑا تحفہ اور مرحومین نو دے نہیں سکدے جو آل رسول پڑھی ہے سارے رل کے تلاوت فرماؤ اللہ نعرہ تکبیر وہ کریم ہے جڑا بغیر منگے ہی عطا کرتا ہے سارے رل کے چاؤ نعرہ تکبیر نعرہ رسالت ایڈا وڈا شفیق نبی ہے جڑا پتھر جھل کے اپنی امت واسطے دعا فرما گئے نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی اس سے ساڈے سنی شیعہ مومن سادات دا ایمان ہے کہ میرے پاک امیر دا نام ختم قرآن ہے دوویں ہاتھ بلند کر کے حیدری یا علی قومی قبولیت واسطے بلند تر صلوات کوشش کرنی چاہیے اتنے ٹائم وچ مجلس تمام کرنی چاہیے اس ممبر تے کوئی آ کے درود پڑھ کے لے جاوے اودی عزت واسطے اس وٹا ہور کیڑا ہو تو ہو سکے اور تساں کیڑے خوش نصیب ہو تو نبیاں نال بہانا نصیب ہوندا ہے اے اس بادشاہ دی مجلس وچ بیٹھو جس دے پہلے مریض دا نام فطرو سے سبحان اللہ
سے پہلے مریض دا نام بابا جی فطرس ہے آخری دا نام دین ہے اج تائی نہ فطرس کول کوئی فرق ہو سکیا نہ اللہ دے دین کول کوئی زندگی ہو سکیا جڑا مریض بیٹھا حسین حسین بادشاہ دی مجلس عیسائیت زبان تے اج ایک تحفہ دینا چاہنا فیصل آباد علیا سائی فرمائیں دے بہن میرے دادے حسین دی مجلس وچ نہ اشش کر کے دادا دے نہیں دے سکدا نہیں لا سکدا اٹھی کے نعرے نہ لا فقط بہ کے لمبے لمبے سانس لے کر تیری شفا جانے میں حجت خدا جانا سلیمان دروازہ صاف پیا کرنا ہے آدھا نہیں اپنی داڑھی صاف پیا کرنا ہے حسین نہ لگے حسین کی زواری دا ثواب سنانا چاہتا ہوں سارے دا دل ہے نا بھائی حسنین دا پاک نانا سیدہ دا پاک بابا بوجہ تخلیق کائنات محمد مصطفیٰ او محمد جڑا بوے تا اللہ قرآن بنائیدا اٹھے تا اللہ قرآن بنائیدا ہے کسے نو سڑ کے کول بٹھاوے چا اللہ قرآن بنائیدا ہے کسے نو کول اٹھاوے چا اللہ قرآن بنائیدا بلکہ ان کیوں نہ آکھا جڑا اپنی سونیا زلفیں چ کمیاں دے اندر اللہ قرآن بنیندا ہے بھائی جان سردار صاحب دی آمد تے سارے رل کے ایک سلوات تلاوت فرمائیں سبحان اللہ سبحان اللہ اندر والا ضمیر نہیں آتا میں جڑا نہ بھائی جان بھی آ جاویں تے میں کوئی لمبا ہوں اگر تہاڈی اجازت ہوے تے ایک جملہ زواری دا پڑھ لو بھی بڑی خالص جنیت والے سردار صاحب میرے پیارے بھائیان میرے بڑے بھائیان ہیں میرے محسن ہیں مالک انہاں دی زندگی دراز فرمائے اللہ بچیاں دی زندگی دراز فرمائے مولا تساں سارے نوں چوہداں دا زوار بناوے کیڑا سخی او بندہ ہے جے اپنے واسطے ایڈی سونی دعا تے آمین نہیں آکھے بابا جی میں کہ سیدہ دا پاک بابا مالک نیاز قبول فرمائے بابا جی تخلیق کائنات محمد مصطفیٰ حسنین دے نانا سامنے بیٹھن امی عائشہ رضی اللہ تعالی عنہا حسنین دے نانا پہ فرمائیں دین اے عائشہ میرے حسین دی ہک زواری دس مقبول ہن تو زیادہ ثواب ہے بولو یار حیدری ترجم دے امی عائشہ دا ہک مقبول ہن تے اتنے مشکل عمل تسا فرمایا دس مقبول ہن تو زیادہ ثواب ہے سرکار دے لب متحرک کوئے اللہ دی مرضی دے بغیر نہ بولن والا محمد مصطفیٰ بھائی رائے ساجد اکرام دی نظر کرنا چاہنا جملہ او محمد جیندا اتلا ہوٹ الحمدائی تلمہ و ناس آئی سیدہ دے پاک بابا نے فرمایا وی دا ثواب ہے امی عائشہ دا تجب دیا سرکار نے فرمایا تری دا ثواب ہے تجب دا گیا سرکار ثواب دہن دے گیا میرے حسین دی زواری دا ثواب چالی دا پجا دا سٹھ دا ستر دا اسی دا نوے دا تواڈی سونی توجہ دی قسم ہے نوے تے آ کے امی عائشہ دا تجب رو گیا سیدہ دے پاک بابا نے فرمایا اے عائشہ اللہ تے زندگی دے وچ قیامت تائیں اللہ میں محمد رو زندگی دے وچ قیامت تائیں تو کچھ دی رہے میرے حسین دا ثواب ختم ہی نہیں ہوتا اللہ بے نیاز زوار حسین نو 10 لاکھ تحفے عطا کرتا ہے جیسے بھائی جان سب تو چھوٹا تحفہ ہے اگلے تے پچھلے گناہ معاف ہو رہے ہیں اچھا ایک کیونکہ سبیکر نہیں ہے قوم نمو ہے مجلس لائیو چل دی پئی ہے
کوئی بندہ پوچھ سکتا ہے حسین دا ذاکر ہے تو دعویٰ کیتا ہے زبان حسین تے اگلے تے پچھلے گناہ معاف کیوں نہ ہو جی کوئی دلیل ہے تے پیش کر میں دلیل پیش کرنا چاہنا کہ زبان حسین دے اگلے تے پچھلے بابا جی گناہ کیوں معاف ہو جائے جدا ترے شبان پاک بی بی سیدہ طاہرہ عالمہ غیر مولمہ رضیہ مرضیہ محدثہ حسن بادشاہ دی پاک اما دی جھولی دے وچ حسین دی آمد ہوئی ہے اچھا کسی بندے نے امی عائشہ کو پوچھا کہ تسا پاک سین نو کیویں ویکھیا ہے امی عائشہ نے فرمایا بس مینوں اتنا پتہ ہے 15 رمضان ہائی بی بی نو روزہ ہائی حسن بادشاہ دی آمد ہوئی ہے نہ روزے نو کچھ ہویا نہ نماز نو بولو یار ہے جی سارے فرشتے مبارکہ واسطے جا رہے ہیں ایک پرانا مریض ہے جس کا نام ہے فطرس عرب کے جبرائیل پھرا مینو اپنے پراں تے لے من ہو سکتا ہے واپسی میں بھی اپنے پراں تے آ جاواں حسنین دے نانا نو پتہ لگا سیدہ دے پاک بابا بوجہ تخلیق کنات محمد مصطفیٰ نے فرمایا اے جبرائیل پہلے میں بھی موجود ہوں میرا بھرا علی بھی موجود آئی میری بیٹی سیدہ بھی موجود آئی میرا سونا حسن ہی موجود آئی یہ دا مطلب ہے گنہگاراں دی شفاعت کرن والا حسین جو آیا ہے یہ سچ جھٹ سارا میرا حسین سنتا ہے اسے جھولے دے نال پر مس کرو بابا جی تواڈی تائی تے سارے نال بھر جان پر مس کیتے اگے نال 10 گنا زیادہ طاقت والے پر ملے مڑ آکھیا ماں مسلی ہے کوئی میرے جی حضرت جبرائیل اذن مڑ پیا فکر کرے نہ تے چپ کر جائے پہلے دی جان لے رہے نہیں تے صدقے ہن دی تے میں واپس ہی نہیں لیندا نوکرہ بابا سیدہ رضی اللہ عنہ کو قبول فرمائے
قدم شمار نوکر بابا سیدہ راضی ہوئے بس بابا جی پانچ سال سیدہ نے گھر دھا نہیں پلی میں پڑھے لکھے زاکر تو پہلے پڑھتا پیا تائید کروا لگیا ہے بابا جی ایک واری بھا بلیے جی تسا ہائے کرو چا قدم بلیے مہمان اکبر دا قاتل آئی سبحان اللہ جڑے مہمان نواز وچو تیرا کربلا لی امام دی شان او کر سیدہ راضی ہو مہمان اکبر دا قاتل آئی کھانا بناون علی اکبر دی ماں ہائی کربلا تیر مو کر کے دیا اکبر آ تیری اپنی قسمت ماں قاتل دا کھانا اللہ نہ کرے کوئی ایسا گھر نہیں جن موت نہیں روایا اصل بات علیو کسے گھر ایک دکھ ہوئے نہ تے بھوڑیاں دو بچ دیا بھائی جان ایک مردہ چوچ دیے ایک مزدورہ چوچ دیے جی اگر دوسرا آئے کرو چاہ کہ کر بلا دے لٹے ہوئے ہیں سیدہ دیا بھوڑیاں ترائے بچ دیا بھائی جان جی دیکھ رہا ہم اللہ توڑی ہے قبول فرماوے ایک گھر دے بہر بچ دیا یہ جو تے دمشق دیا موڑا دا مقتول سجاد باندھا ہے ایک تے بھائی جان او باندھی آئی اگر کوئی آکھیا نہ ٹھنڈا پانی پی لا دیا نہیں میرا ترائے دین تے تسے نال وعدہ ہے بابا جی روایات دے رہے ہیں پہلی روایت ہے بنو تمیم دی عورتاں آئیاں تے بنو تمیم دی عورتاں نے آ کے آکھیا گھر جس لے گئیاں نا اپنے مرداں دے ہاتھ جوڑ کے آدیاں جو مولا سجاد کہن خالی نہیں ولے دے اور وان کے آکھو اپنی پاک موزمہ ماں نو آکھو دھوپ چھوڑے چھاں تے بابے اب جی دوسری روایت ہے جناب مختار دی بھائی جان شاہی آئیے چڑ چڑ تے قاتل مارے نے پتہ لگ گیا جو اجا تائیں اصغر دی ماں دھوپا تے بیٹھی ہے آدن اوسل تائیں پانی نہ پی سانجے تائیں حرم لا گرفتار نہ اسی میں سارا مضمون سمیٹنا چاہنا بابا جی حرم لا گرفتار ہو گیا ہے منہ تے تماچا مار کے آدن ظالما ہکے گل دا جواب دے جیندا 18 سالاں دا مارے او مائی چھان دے بہ گئی قبر اجمان ستے زاکر جنہ دا جملہ میں پیا پڑھنا جنگا 13 سالاں دا رڈے پہ دا سہارا مارے او سمائی ٹھنڈا پانی پی لیا ظالمہ کیڑے رنگ اچ مارے علی اصغر نو آج تا یا اصغر دی ماں نہ چھان تے بیٹھی ہے ہائے کرے جا نہ ٹھنڈا پانی پیتا او آدمی ازادارو جیڈا ظالم آئی جناب مختار در ویکھ کے آدا اے دسا اصغر دی ماں اجا جیندی ہے نوکر بابا آدھا جڑے رنگ اچ میں مارے اگر حسین بادشاہ نے پکڑیا نہ ہوتا کتے تیر بنیا سویر نال بنیا قبول فرماوے بس بابا اتنا ہی بیٹھ کر جڑا ٹائم اسے چھوڑنا چاہنا ماتمی ہو زدارو سر قلم کیتا نے بابا جی سر قلم کر کے امام سجاد دے آ کے قدم میں سجے ہے امام سجاد رو کے ادن چاچا مختار کوثر پلاواں چاچا مختار جنت دی رسید دیواں ہاتھ جوڑ کے آدھا مولا توڑے دروازے تو کدا کوئی خالی نہیں ملے آج میں ہور کچھ منگنا چاہنا امام سجاد دی رات ودی رو کے آدھا چاچا سوچ کے منگے سانو شام کھا گئی ہے آدھے مولا او کچھ منگ سان تھوڑا جی آواز دے میں میرے بھائی آدھے او کچھ منگ سان جڑا تو سان دے سب سو آدھے مہربانی کرو اپنی پاک بزم مان واکھو دھوپ چھوڑے چھانت ببے او جن دے ہاتھ بڑی یہ باز دے صدقہ بابا جی سجاد مولا اتھے آئیں یہ تھے اس کر دے نام دے وین پہ کر دی آئی جتا میٹھا ہے نا امام سجاد نو دھوپ دے ایک پیر رکھ دی آئی دو جا چندے آن امام سجاد حقل مار کے آدھے بسم اللہ سجاد گرمی داڑھی آئی واپس والوالا I'm
اگر چھا